اچھا، ایہدے وچ جیہڑا ہے نا، اردو سپیکنگ فیر نال رل جائے گا اوہناں پنجابیاں دے، اوہ کہے گا، ارے بھائی دیکھو یار، یہ ذیشان نامی یہ شخص جو ہے کتنا لسانیت اور صوبائیت پھیلائے جا رہا ہے۔ پاکستان پہلے ہی خطرات میں گھرا ہوا ہے اور ہم لوگوں کو دیکھو یار، یہ لڑا رہا ہے۔ بھائی، ہماری قومی زبان اردو ہے اور ہم پاکستانی ہیں۔ تے نال پنجابی کہن، ہاں ہاں یار، یہ مت کریں، ایسے مت کریں، ہم پہلے ہی بہت خطروں میں گھرے ہوئے ہیں۔ تے عادل نوں کہن گے، عادل چوہان تینوں کہن گے، ابے تجھے تو اردو تو سیکھ لے، تجھے اردو صحیح نہیں آتی۔ ابے تجھے اردو نہیں آتی تو تو کیسا پڑھا لکھا ہے؟ اوہ وی کہن گے، نال جیہڑے ڈنگر نیں ساڈے، اوہ نال رل کے۔ تے ایہدا سائنٹیفک جیہڑا میں تہانوں دساں، نال دس دینا، ایویں لمبا کی کرنا۔ اوہ ایہہ دیکھو، بنگالی نے کی کہیا، سندھی نے کی کہیا۔ ہن تے سندھی نے نہیں، خاص طور تے جی ایم سید اور دوسریاں جیہڑیاں اقوام نیں، اوہ کی کہندیاں نیں؟ اوہ کہندیاں نیں، اسی اردو سپیکنگ کول گئے یا اوہ ساڈے کول آیا؟ یعنی جیہڑا جیہدے کول جاندا ہے اوتھے دے، اور جاندا نہیں ہے بلکہ اوتھے جا کے وسدا ہے، قبضہ گیری کردا ہے، ہر شے تے کنٹرول کردا ہے، اور اس توں بعد کہندا ہے، آج سے ہماری قومی زبان اردو ہے۔ یعنی 7000 سال پرانی زبان پرے مار کے، کلچر پرے مار کے کہندا، کیوں؟ اوہنے ایکسپلائٹیشن، اوہنے رول کرنا، اوہنے بدمعاشی کرنی ہے۔ ساریاں قوماں ڈنڈا چک لیندیاں نیں، پنجابی اگے ڈنڈا نہیں چکدا، پنجابی اوہنوں اپنی سواری کرا رہیا ہے۔ کہندا، آئے ہیں ہمارے پر بیٹھے بھائی، یہ جو ہے نا، یہ جاہل لوگ ہیں، آئے ہم جو ہے پاکستانی بنیں گے۔ اور مزے دی گل ہے، اوہ ساڈی سواری کر کے فیر اوہ کہندا ہے، ہاں بھائی، پشتون بہت اچھے لوگ ہیں، غیرت مند لوگ ہیں، بنگالی بھی بہت اچھے تھے۔ وسعت اللہ خان پتہ کی لکھدا ہے؟ وسعت اللہ خان لکھدا ہے اک جگہ تے، پنجاب چ رہیا ساری عمر، اور وسعت اللہ خان نے اتنا زہر کڈھیا ہے دو لائناں دے وچ، کہندا کہ 71 میں ایک جھاڑی کے پیچھے بنگالی پیشاب کرنے کے لیے بیٹھا، اس پہ کسی فوجی نے بندوق تان لی، تو وہ جب باہر نکلا تو اس نے یہ کہا کہ قسم سے ہم بھی پنجابی ہے، ہم بھی پنجابی ہے۔ یعنی اوہنے سارا ملبہ فیر اس دے اُتے پا دتا جیہڑا اوہنوں سواری کرا رہیا۔ کیسی گل ہے؟ اردو ساڈی زبان سی جیہڑی اوتھے لانی سی بنگالیاں دے اُتے؟ بنگالی نے اپنی جیہڑی سٹرگل شروع کیتی ہے، جیہنوں 21 فروری دے حوالے نال پوری دنیا، you N او، اوہ جیہڑی ہے کومیموریٹ کردی ہے اس دن نوں ماں بولی دے حوالے نال۔ اوہ پنجابی اسی لا رہے ساں اوتھے؟ اوہ تاں اردو لوان لگے سن۔ اور جیہدی زبان لا کے جیہدی بدمعاشی قائم ہوئی، اوہنے بنگالی نوں کجھ نہیں کہیا، اوہنے اوہنوں معصوم بنایا۔ اوہنے پٹھان، بلوچ، سندھی نوں، ایہہ ڈاکٹر اسرار دا میں تہاڈے نال شیئر کیتا ہے، میں ہور جیہڑے بڑے ریناؤنڈ قسم دے ایہناں دے علماء کرام اور ذاکرین کرام، پتہ نہیں کی کی لکھدے نیں، مدللہ اور پتہ نہیں کی، تے ایہناں دے میں، اوہ جیہڑے لیفٹ دے نیں، اوہ تے دور دی گل ہے۔ ایون جیہڑے علماء کرام نیں، اوہناں دا زہر تہانوں دکھایا، میں ہور وی دکھا داں گا، تحریر تے تقریر دوواں چ۔ اوہناں نے آ جا کے مڑ جنہاں نے ڈانگ چکی سی، اوہناں نوں کہہ رہے نیں غیرت مند اقوام، بہادر اقوام۔ اچھا، جدوں اوہ ایہہ کہندے نیں غیرت مند اور بہادر اقوام، اوہ بےغیرت کیہنوں کہہ رہے ہوندے نیں بٹوین دی لائنز؟ اوہ سانوں۔ اچھا، نہ صرف سانوں، ہن تاں بٹوین دی لائنز نہیں کہندے، سامنے سامنے کہہ رہے نیں، تہاڈے سامنے منہ دے اُتے تھک رہے نیں۔ اور اسی، نہیں نہیں، کیا کریں، یہ ہماری قومی زبان۔ اوہ مطلب ساڈے لوک اس طرح لگے ہوندے نیں نال رل کے۔ تے اوتھے جیہڑا سائنٹیفک، میں پوری بیک گراؤنڈ اس لئی دسی، اوتھے اوہی جواب بندا جیہڑیاں باقی قوماں دیندیاں نیں۔ اوہ کہندیاں نیں، اوئے میاں، تینوں نہ اسی بلایا، نہ توں، اور توں جیہڑا ہے ان welcome guest بن کے ساڈے کول آ گیا تے زبردستی دا پروہنا بن کے۔ ہن جے ایتھے وسنا مرنا ہے، ایتھے لٹنا ہے، تے ایتھے میری زبان، میرا کلچر، میریاں ٹرمز اینڈ کنڈیشنز چلن گیاں، تیریاں نہیں چلن گیاں۔ میں تیرے کول نہیں آیا، توں میرے کول آیا ہے۔ تے توں کہنا کہ مینوں سمجھ نہیں آندی، تے توں فیر آیا کی کرنا ایتھے؟ تینوں مینوں سمجھنا پئے گا، نہیں سمجھنا تاں چل ایتھوں، نکل ایتھوں۔ یعنی ایہہ بڑی لیجیٹیمیٹ گل اے۔ دنیا دے وچ کتے وی جاندے نیں لوک، جاندے نیں، اوتھے دی نیشنلٹی لیندے نیں، اوہدیاں کنڈیشنز نیں۔ اوہ کنڈیشنز تسی مسلم ملک جیہڑے نیں، اوہناں زیادہ سخت نیں۔ ویاہ کرو، اوتھے دی زبان، کلچر دے وچ جیہڑا ضم ہووو، یعنی دو تن پیڑھیاں دے وچ مک جاندا بندہ، اپنا پچھلی آئیڈینٹٹی اور اوتھے دی نویں آئیڈینٹٹی نال اوہدی اگلی آل جیہڑی اے اپیئر ہوندی اے۔ اچھا، صحیح کردے نیں بالکل اوہ۔ اس طرح یورپ دے وچ اے، اس طرح۔ اور یورپ دے وچ اتنے سٹرکٹ میژر لین دے باوجود اوتھے جیہڑیاں باہروں جیہڑیاں لینگویجز اور دوسریاں گئیاں، اوہناں نوں اوہناں نے سپیس وی دتی، لیکن اوہناں دی سوسائٹی دی جیہڑی فاؤنڈیشن اتنی سٹرانگ اے کہ اوہ گریجولی جیہڑا اوہدے وچ لون دی کان چ لون بن جاندا اے بندہ۔ اوہ ATM machine کچھ ایسا چلدی رہندی اے، چلدی رہندی اے، پیسہ آندا رہندا اے، آندا رہندا اے، پچھے مگلیاں نوں۔ جدوں اوتھے ویاہ کر لیندا اے کوئی، اس طرح کر کرا کے اک دو پیڑھیاں چ، چلو جی، کمال پیٹر، خالد جوزف، مطلب اس طرح اوتھے دی اوہ جیہڑی اے اوہ اپیئرنس، جیہڑی اک ایمرجنس ہوندی اے۔ تے جیہڑا مطلب اوہ میں، ایہہ تے لمبی گل ہو سکدی اے، لیکن چھوٹی گل ایہہ وے کہ جتھے دی تسی جا کے وسنا اے، اوتھے دیاں ٹرمز اینڈ کنڈیشنز اپلائی ہون گیاں یا تسی باہروں UP اور CP توں چک کے لیا کے ساڈے اتے اپلائی کرنا شروع کر دو کہ آج سے ہماری قومی زبان اردو ہے، آج سے ہم پاکستانی قوم ہیں۔ اور سارے نہیں من رہے، کون من رہیا؟ پنجاب دا ڈنگر۔ اور ڈنگر جیہڑا اے، اوہ مڑ فیر لتر کھا رہیا، اور ہوراں کولوں تاں کھا ای رہیا اے۔ اوہ چک کے سب توں زیادہ لتر اوہنوں اوہ مار رہیا جیہدی ایہہ زبان دی نقالی کر رہیا۔ اوہ کہندا، "ابے تیرا تو لہجہ ہی درست نہیں، تیرا تو کاف ہی صحیح نہیں نکلتا سالے۔" مطلب ایسی ایسی لینگویج، ایسی ایسی ورتدا اے، ایسی ایسی ٹرم ساڈے واسطے ورتدا اے کہ تسی سن کے حیران ہو جاؤ گے۔ اور جیہنوں سمجھ آ جائے، اوہ یا مار دے گا یا مرے گا۔ تے بون آف کنٹینشن جیہڑی اے، اوہ ساری دی ساری ایہہ حرامزادہ اے۔ ایہنوں اسی ایہدے کولوں جان چھڑانی اے تے ایہدے واسطے ایہہ ہے اوکھا کم اے، کیونکہ میں تاں 10 سال توں اتے میں تاں کانشیسلی کر رہیا۔ تحریر تقریر چ میں ہن پنجابی دی گل کرن والے اردو چ پوسٹاں کر رہے نیں اور دلیلاں دے رہے نیں، اسی لوکاں نوں گل سمجھانی اے۔ تسی یقین جانو، بلوچ، پٹھان، سندھی پنجابی دا اک اک اکھر سمجھدے نیں۔ اور خاص طور تے جیہڑے پنجاب چ آ کے بیٹھے نیں، اوہ پوز بے شک جو مرضی کرن، لیکن اوہ سمجھدے نیں۔ اردو سپیکنگ سمجھدا اے، لیکن چکر ایہہ وے، خاص طور تے اردو سپیکنگ، اوہ جیہڑا اے نا، اوہنے سانوں اس طرح the mind seat ساڈا بنا دتا اے اس ریاست دے جبر دے ذریعے کہ پنجابی جیہڑا اوہ سمرقند اور بخارا اور پاکستان دے خواب لئی پھردا اے۔ او بابا، توں پنجاب دی فکر کر، اپنی آل دی فکر کر، اپنے فنڈامنٹل رائٹس دی فکر کر، پنجابیاں دے حقوق دی گل کر اپنی۔ ہن اچکزئی جیہڑا اے، اوہنے دیکھو، اوہدا میں انٹرویو شیئر کر رہیا، پتہ نہیں میرے بیلی تے گروپ والے سندے کہ نہیں سندے، کسے نے اج تائیں نہیں پچھیا، یار ایہہ کی کہہ رہیا اے، ایہہ کی کہہ رہیا اے، یا ایہدے تے اس طرح اسی کیوں نہ کہیے۔ یعنی اک ایجوکیشن دا دیکھو گروپ بنایا نا، ایہدے وچ ایجوکیشن دے حوالے نال بندہ کئی سوال چکدا اے، کئی دسدا اے۔ اچکزئی the interview, میں کہ میں اچکزئی دا کوئی اوہدی پارٹی دا اوہ لگا کہ اوہ، میں تاں اوہدی دس رہیا کہ دشمن دی اک اک چیز نوں سانوں سمجھنا چاہیدا اے۔ دشمن توں مراد اے کہ میرے حملہ آور، میرے نال اوہدی اوہ دشمنی اے کہ میرے حملہ، یعنی 90 لکھ پٹھان لے کے بیٹھا اے ایتھے۔ ساڈا پنجابی کہی جا رہیا، ایہناں نوں افغان کہو، پٹھان نہ کہو۔ اتنا بزدل پنجابی ہویا اے، بڑے بڑے میں دیکھے پوسٹاں کر رہے نیں، ایہناں نوں پٹھان نہ کہو، افغان کہو۔ اچھا، اوہناں نے پٹھاناں دی ایسی زبردست سٹریٹجی اے کہ اوہناں دا قاضی حسین احمد جیندا سی، اوہناں نے کہیا، اسفندیار نے، اوہناں نے پہلے اپنے آپ نوں پشتون بنایا، پشتون the term we پٹھان توں ورتنی شروع کیتی، تاکہ جیہڑے علاقیاں تے اوہناں نے قبضے کیتے نیں، پنجاب دے جیہڑے علاقے نیں یا سوات، چترال دے علاقے اور اس طرح ہور وی جیہڑے، ہن تینوں پتہ اے گلگت بلتستان والے ایہناں نے منہ کیتا اے۔ تے اور اس طرح کشمیر دے وچ، تے ایہہ جیہڑے علاقیاں تے قبضہ کر رہے نیں، قبضہ گیری ایہناں دی چل رہی اے، ایہناں دا ایکسپینشنزم دا پورے دا پورا اک سٹیٹ سپانسرڈ جیہڑی سی چیز چل رہی اے۔ اوہدے وچ ایہناں نے کی کیتا کہ جیہڑیاں اوہ اینٹیٹیز جیہڑیاں سپریس سن، اور خاص طور تے پنجابی، کیونکہ پنجابی تاں ریاست دا ماریا اے نا، تے اوہ آئیڈینٹیٹی کرائسس دا شکار ہو کے اکدم سرنڈر کر گیا۔ اور میں ہزارے دے لوکاں نوں دیکھیا، اوہ زبان، کلچر، ایتھنیسٹی ہر حوالے نال پنجابی نیں، لیکن کہی جا رہے نیں، ایہہ تنولی تے دوسرے تیسرے، اوہ کہی جا رہے نیں، نہیں نہیں، اساں خان ہونے آں، اساں پٹھان آں، اوہناں نوں خوش کرن واسطے۔ اور پٹھان اندر اندر ہسدے نیں، جس طرح بلور نیں، دوسرے تیسرے، اوہ پٹھان اندر ہسدے نیں کہ ٹھیک اے، تہانوں ڈنڈا دتا اے، کتے بن کے رہو۔ تے ایہہ جیہڑا ہے، ایہدے وچ جیہڑا ہے، مطلب، ایہہ اوہناں نے پہلے اپنے آپ نوں پشتون اس لیے کہا کہ پٹھان جو ہے، یہ پٹھان نہیں، ہم لوگ پورا پشتون قوم ہے اور پشتون قوم کے اندر مختلف زبانیں بولنے والے سارے پشتون ہیں۔ اوہ زباناں بولن والے کیہڑے؟ ہن ڈی I Khan, ٹانک، بنوں، کوہاٹ دے جیہڑے پنجابی نیں، اوہ سارے دے سارے۔ اوہناں نے پہلے اوہناں نوں کہیا، ہاں، تم لوگ سرائیکی ہے، تم لوگ فلاں ہے۔ پھر کہیا، نہیں نہیں، یہ پشتون قوم کا حصہ ہے ابھی، یہ علاقے ہم لوگ ولا کے دے وے، نکلو ادھر سے۔ اوہناں نے نسا دتے اوتھوں، بلیک منی دے نال، ویسے پریشر نال، آبادی اوتھے دی ڈیموگرافی چینج کر کے سیٹلمنٹس۔ اچھا، فیر نیکسٹ تیسری سٹیج کیا آئی؟ اسفندیار دے انٹرویو پئے نیں، اوہنے قاضی صاحب نوں کہیا، قاضی حسین احمد جیندا سی، اوہنوں کہیا، ہاں قاضی صاحب، بتاؤ ابھی، تم افغان نہیں ہے؟ قرآن سامنے رکھ کے بتاؤ، ان لوگوں کو بتاؤ، تم افغان نہیں ہے؟ قاضی کہندا، ہاں ہاں، ہم ہیں تو افغان ویسے۔ بھئی اوہ قاضی حسین احمد اوہی مولانا مودودی اینڈ ڈاکٹر اسرار احمد بھائی اور ایہناں دا، اودھر نسل پرست نیں، ایدھر نسل پرست سی۔ اوہنے کہیا، ہم ہیں افغان۔ ہن جدوں اوہ افغان کہہ رہے نیں، ایہناں دی سٹریٹجی کی سی کہ پاکستان دے وچ جیہڑے افغان ریفیوجیز آئے نیں، ایہہ ایہناں دے نال رل کے کوئی گل نہ کر سکے کہ جیہڑے افغان نیں، ایہہ ایہناں توں وکھرے نیں۔ لر اور بر دے افغان اور افغان the term سارے یوز کردے نیں اور پنجابی کہی جا رہے، نہیں نہیں نہیں، اوہ اوہناں نوں افغان کہو کیونکہ اسیں افغان مہاجر کڈھنے نیں۔ مینوں کڈھ کے دکھا دیو کوئی اک جنا۔ اوہ کہندے نیں اسیں اک آں۔ تے کہن دا مقصد ہے اسیں لوک مطلب اپولوجیٹک ہو کے، اسیں اک نا پنجابی دا گلٹ اپنے اندر رکھ کے تے اسیں جیہڑا ہے، اور ایہہ جیہڑی کم ہے ایہدے واسطے اوکھا وی نہیں، سوکھا ہے، سوکھا وی بڑا ہے۔ اور دیکھن نوں سمجھے تے اوکھا اس طریقے نال لوکاں واسطے کہ لوک کہندے نیں، یار مینوں لائکس نہیں آ رہے، مینوں کوئی پچھ ہی نہیں رہیا۔ تہانوں پتہ سب توں زیادہ حق دے اتے کھڑونا اور اوہدے وچ کنٹروورشل ہو جانا، ایہی تے کامیابی ہے سب توں وڈی۔ تہانوں کوئی نہ منے، تسیں کیہنوں منانا ہے؟ تسیں تاں حق گل دے اتے کھڑوتے ہے، تسیں اپنے علاقے چ بیٹھے ہے اور تہاڈے اتے حملہ ہو رہیا ہے۔ ہزاراں سال توں تہاڈے اتھے حملہ آور آ رہے نیں۔ تسیں بیجدے ہو، تسیں واہندے ہو، تسیں راکھی کردے ہو، تسیں واڈھی کردے ہو، تسیں خون پسینہ اک کردے ہو، کماندے ہو، اوہ ساری فصل چکدے ہو۔ تہاڈے بچہ باہر جا کے کما کے لیاندا ایتھے، حق حلال دا پیسہ، اوتھے جا کے ATM machine بن کے اوتھے رلدا ہے، چھوٹے چھوٹے کم کردا ہے اور جا کے ایتھے جدوں پیسہ بھیجدا ہے، ایتھے ریمیٹنسز آندے نیں فارن، اوہ بلیک منی دا جیہڑا مقناطیس لا کے ایتھے افغان ٹرانزٹ ٹریڈ دا جیہڑا سمگلنگ دا، بلیک منی دا پیسہ کما کے، ڈرگز دا، اسلحے دا، اور اس توں علاوہ ہور دو نمبریاں دا پیسہ سارا کما کے جیہڑا مقناطیس، کیونکہ جیہڑی سرمایہ سرمایہ نوں کھچدا ہے، سارا پٹھان پنجاب چ کھلریا ہے۔ اوہنے بڑے بڑے بزنس، ہوٹلز اور پلازے اور کپڑا، اور ساڈا ایتھے بزنس مین کتھے گیا؟ مریا پیا ہے، کتے دا پتر۔ اوہنوں غیرت نہیں آندی کہ ایہہ میں، کیونکہ بزنس کمیونٹی جس دن کھڑو گئی، I am sorry, I am using this word for my own people, مینوں غصہ آندا ہے کہ ایہناں دی غیرت اودوں مر گئی، ایہہ کہن کہ یار ایتھے بزنس کرنا ساڈا حق ہے۔ جس طرح بلوچ، پٹھان، سندھی اپنے علاقے چ نہیں کھڑون دیندے، ایتھے بزنس کرنا میرے بچے دا حق ہے۔ لیکن اوہ بزنس کتھے کر سکدا ہے؟ کپڑے دا کم ہے تے مینوں ذرا کوئی کپڑا وچ پا کے تے دکھائے۔ پورے دا پورا اوہناں نے اپنی مونوپولی بنائی ہوندی ہے۔ سپیئر پارٹس دا کم ہے یا کوئی ہور کم ہے، ڈرائی فروٹ دا یا کسے وی کم چ۔ میں تہانوں دسیا، میں جتھے رہ رہیا، ایتھے کچرے دا کم وی اوہناں نے، پٹھاناں نے چک لیا۔ کچرا ہی نہیں چکنا، اور چکدے نہیں صحیح طرح، اوہناں دی مرضی ہے چکن نہ چکن۔ سیکیورٹی دے ناں تے بھتہ لے رہے نیں۔ تے جتنا وی اوہدے وچ اوہناں نے مونوپولی بنائی ہے، اور کس طرح مونوپولی بنی ہے؟ اوہناں کول بلیک منی ہے، پوری پوری مارکیٹس، یعنی 2 کروڑ منگ رہے، کہندا ہے 3 کروڑ پکڑو، چھوڑو، نکلو ادھر سے۔ فٹافٹ پنجابی ویچدا ہے، نہ کوئی پچھن والا، نہ ایہہ اویئرنیس دین والا کہ اللہ دے بندیو، تسیں اپنی جان، اپنے ساہ نوں پھڑا رہے ہو، قومی طور تے اپنے ساہ اک اک کر کے اوہنوں پھڑائی جا رہے ہو۔ اور ایتھے اوہ شیر شاہ سوری دی اوہی خواب ہے نا کہ میں سارے جی ٹی روڈ تے دلی تک جیہڑا پٹھان آباد کراں، ایہناں دا قابو ہووے، اسیں کتیاں نوں بدتر ہو جائیے۔ اور کتے بنے پئے آں اسیں۔ ہور کتا بننا کیہنوں کہندے نیں؟ کہندے نیں عذاب نہیں آیا۔ عذاب کدوں آئے گا؟ عذاب تاں آیا پیا۔ ایہہ جیہڑیاں دو دو چار چار نوکریاں لے کے اسیں بیٹھے آں، کچھ اس طرح کہندے، نہیں نہیں، اسیں تے سکھ دا ساہ آ رہیا۔ یا منڈے باہر جا کے اوتھے کتے بن کے کم کر رہے نیں، اوہناں نوں وی ایہہ عقل نہیں کہ یار پچھے اسیں پیسے گھلا رہے آں، ساڈے اوہ سارے دا سارا جتنی محنت اے پنجابی دی چک کے اوہدی فریج چوں کڈھ کے پٹھان لے جاندا اے اپنے علاقے چ۔ لیکن کہندا میرا علاقہ گندا کرن واسطے خاص طور تے کوئی ہور اور خاص طور تے پنجابی نہ وڑے میرے ول۔ اوہناں دے علاقے صاف ستھرے نویں نکور پئے نیں۔ نہ صرف اوہناں دے علاقے بلکہ اوہناں نے مقبوضہ جیہڑے علاقے قبضہ کیتے نیں، اوہ وی اس طرح ای پئے نیں۔ بلوچ وی اس طرح، سندھی وی اس طرح۔ پنجابی پتہ نہیں کیہڑے میلے چ وڑیا اے۔ تے ایہدے واسطے ایہہ جیہڑی میں گل جتھوں شروع ہوئی ہوئی اے وے کہ سب توں مڈھلی گل اے اپنی زبان، اپنی ہوند، اپنی آئیڈینٹٹی نوں اوہدے تے قائم ہونا۔ مزاحمت دی سب توں وڈی نشانی اے کہ کمزور ترین شخص وی اوہ اپنی گل کرے، اپنی زبان چ گل کرے، اپنے لہجے، اپنی زبان چ گل کرے، اور سوچ سمجھ کے گل، کانشیسلی گل کرے۔ تہانوں پتہ اے، اگلے دے پیر پٹ دیندی اے۔ جیہڑا حملہ آور اے، اوہدے پیر پٹے جاندے نیں کہ یار، ایہہ بندہ، ایہہ جے سوچ نال گل کر رہیا اے، بے شک جتنا وی ایہہ دبیا اے، میں ایہنوں دبائی بیٹھا، لیکن ایتھے دے جیہڑے علاقے دے لوک نیں، ایہناں نوں کھڑکی پئی اے کہ میں جو ایتھے کر رہیا حرامزادگی، ایہناں نوں پتہ لگ گئی اے اور ایہہ کانشیسلی ایہہ گل کر رہے نیں۔ ایہہ جیہڑا ہوندا نا شعوری طور تے کسے چیز نوں اوہ کرنا، ورنہ پنجاب دے سلمز دے وچ جیہڑے غریب غربا، ساڈے ورگے جیہڑے لوئر مڈل کلاس دے وچارے علاقے نیں، اوہ لوک پنجابی بول رہے نیں اور پنڈاں تھاواں جیہڑی بولی جا رہی اے، اوہ تاں ہلے تے چل رہی اے۔ ایہہ جیہڑا اک پورے دا پورا پلان اے ریاست دا کہ ایہنوں اسیں سریوں مکا دئیے، اوہ اک بلک ایسا اے کہ اوہ اس تے بولی جا رہی اے، لیکن اوہ کانشیسلی نہیں بول رہیا۔ اسیں ایہنوں کانشیسلی جس دن بولاں گے نا، اور اوہدے بولن واسطے سانوں اک ہور ہتھیار نال کیہدا ہونا چاہیدا اے؟ اوس لینگویج دا ہونا چاہیدا اے جیہڑے نال روزی روٹی، طاقت، انٹرنیشنلی جیہڑے علوم نیں، ماڈرن سائنسز اوہ دیندی اے، اوہ انگریزی اے۔ اوہ اگر اردو ہوندی، اسیں اردو ورتدے، ساڈی اردو نال کوئی لڑائی تاں نہیں اے۔ اردو نال ساڈی ایہہ لڑائی اے کہ اردو اک تاں نقارہ بولی اے، دوسرا اتوں ساڈے اتے جیہڑی بدمعاشی قائم ہوئی اے، ساڈی لٹ مار قائم ہوئی اے، اوہدے وچ ایہہ سب توں وڈا ٹول بن کے کم کر رہی اے۔ تے اردو سپیکنگ دے اپنے بچے انگریزیاں پڑھ رہے نیں، ساڈے بچے ایدھرلے پاسے ٹرے نیں۔ اور ساڈے تے جیہڑے لشکر چڑھے نیں پٹھاناں دے تے آلے دوالے جیہڑے، اوہ جیہڑے نیں، اوہ اس فارمولے تے عمل کر رہے نیں کہ ساڈے وچ اسیں تتر بتر ہاں، قومی سانجھ نہیں۔ سانجھ بناندی اے ماں بولی، ماں دھرتی، اوہدے ول ساڈا دھیان نہیں۔ اسیں پتہ نہیں کیہڑے پاکستان دے خواب چ بیٹھے ہاں اور کیہڑی پاکستانی قوم اور کیہڑی قومی زبان۔ تے ایہدے واسطے جیہڑی اپنا عادل چوہان نے گل کیتی اور جس طرح ذیشان وی اس گل نوں سمجھدا اے ماشاءاللہ، اور وی بیلی سمجھدے نیں، عمل کرنا پینا اے۔ عمل ایہہ وے کہ اسیں بالکل اے کہ، اور دسدا بڑا اے اوکھا، لیکن تہاڈی ایہہ گل میں لکھ کے دینا، جدوں اسیں کرنا شروع کر دئیے اور باقی لوک وی کرن، کانشیسلی کرنا شروع کر دین، تہانوں پتہ اے کتنی وڈی چینج اے۔ ایہہ مزاحمت اتنی وڈی مزاحمت اے، میں تہانوں کی دساں۔ تے اللہ تعالیٰ سانوں ایہدے تے قائم کھڑون دی ایہدے تے طاقت دیوے اور اسیں ایہدے تے قائم ہو جائیے تے بڑی گل ہوسی۔ اور پنجاب دے بزنس they اتے، پنجاب دی نوکریاں، پنجاب دے پروفیشنل کالجز دے وچ پنجابی لوکاں دا حق اے، پنجابی بچیاں دا حق اے۔ پنجاب دے کاروبار سارے کھوہ لئے نیں ایہناں نے۔ نوکریاں اردو سپیکنگ کھوہ کے لے گئے سن اور ایون کاروباراں چ وی اردو سپیکنگ۔ میں اکھاں نال تہانوں دس سکدا کہ میلسی، ہارون آباد، بورے والا، میں اوہناں شہراں دے وچ خود دیکھے نیں سینٹر، جیہڑے پرانے شہر دے ایریاز نیں، اوتھے ایہناں کول جتنا وی اے جیہڑا سی گروسری دا کم اور اس طرح دا کم ایہہ اردو سپیکنگ کر رہے سن۔ لیکن جیہڑا پٹھاناں دے لشکر کشی ایہناں نے کرائی اے ریاست نے جیہڑی نویں، ایہدے وچ تاں تہاڈے سامنے اے، اوہ کوئی لکی چھپی تاں گل ای نہیں کہ چھوٹے توں چھوٹا اور وڈے توں وڈا کم پٹھان جیہڑے چھکی جا رہے نیں۔ ساڈا بزنس مین وچارا رلدا پیا اے، چاہے چھوٹا ہووے تے چاہے وڈا ہووے۔ تے ساڈی جدوں بزنس کمیونٹی اکھاں کھولے گی، اکھاں پٹے گی، تاں بہت وڈی چینج آئے گی۔ تے اللہ کرے ساڈے لوکاں چ سمجھ آوے، چینج آوے۔ آباد رہو، خوش رہو۔